تیرے کم واہ سبحان اللہ، جو کرنا اے کر کمال دینا ایں۔ کئی لبھدے لبھدے مر جاندے، گھر بیٹھیاں کئیاں جمال دینا ایں۔ خالی کئیاں دی گود نوں کر دیویں، کئی ہون یتیم تے پال دینا ایں۔ اصغر منگدے کئی ذلیل ہو کے، بنا منگیاں کئیاں نوں مال دینا ایں۔ تیرے کم نیں میرے مولا، ایہہ توں جو چاہویں اوہ کرنا ایں۔ چونکہ اج دی محفل جیہڑی اے، میرا وی، بٹ صاحب تے اگر گھمن صاحب ایتھے رہن گے، ایس میوزک پارٹی گجرات، جنہاں نوں تسیں ٹی وی چ ویکھدے او، بڑی کمال دی پارٹی اے۔ میں وی ایہناں دا بڑا عاشق آں۔ اسیں اپنی رحمانی نیوز تے ایہناں نوں بلا کے کئی وار ریکارڈ کر کے لوکاں نوں وکھایا۔ تے ایہہ اصل اوہ لوک نیں جیہڑے گل سناندے نیں درویشاں دی۔ ہور وی بڑیاں گلاں باتاں ہون گیاں، لیکن اینڈ تے اگر گھمن صاحب تے بٹ صاحب ہون گے تے تہانوں ان شاء اللہ تعالیٰ، میں اک انڈیا چ جا کے گانا گایا سی، جدوں سکھ تے سکھنیاں سارے ہال دے وچ نچے سن، اوہ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ تے میں چونکہ حصہ پان آیا واں، تے جے میوزک چمٹا وج سکدا تے فیر اوہ وی ساز بٹ صاحب وج سکدے نیں۔ تے ان شاء اللہ اینڈ تک پروگرام جیہڑا نا، اینڈ اسیں 4 وجے توں پہلے پہلے ایہنوں کلوز کر کے نا، تہجد توں پہلے پہلے کلوز کر کے نا، بزرگاں دی گل بات سن کے، فیر اینڈ تے جیہڑے منڈے شنڈے ہون گے، ان شاء اللہ تعالیٰ اوہناں نوں وی راضی کراں گے۔ جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ ایہہ ساڈا بچہ بہت اچھی کمپیئرنگ کر رہیا، ساڈا آؤن والا کل اے۔ تے جیہڑے دو تن شاعر نیں، ذرا پلیز تھوڑا ٹائم لوو تاکہ جیہڑے ساڈے گلوکار پچھے بڑے بڑے کمال دے گلوکار نیں، درویشاں دی گل سنان واسطے آئے نیں بہت۔